السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بس خاموش ہو۔ الحمد للہ الحمد للہ العلی الکبیر المتعال، والصلاة والسلام على صاحب الشرف والکمال، الحمد للہ رب العالمین، والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین، ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہم صل وسلم علی نبینا محمد، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین۔ قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم انا اکثر الانبیاء تبعا یوم القیامہ، او کما قال صلی اللہ علیہ وسلم۔ یا الہی جب تک میرے جسم میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ ہو لاکھوں سلام اس آقا پر، ہو لاکھوں درود اس آقا پر، بت لاکھوں جس نے توڑ دیے، دنیا کو دیا پیغام عمل، طوفانوں کے رخ موڑ دیے۔ کیا لطف ہے ان کی سیرت میں، کیا حسن ہے ان کی صورت میں، جس دل سے چھڑا ہے ذکر نبی، سب ذکر جہاں کے چھوڑ دیے۔ سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز، قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سننے والی اسلامی روحانی ماؤں، بہنوں، بیٹیوں، رشید پورہ گجرانوالہ دے غیور باشعور باوقار مسلمانوں،
اس مسجد محمدی دی زندہ دل انتظامیہ، زندہ دل نوازی اور زندہ دل خطیب و امام، اللہ تعالیٰ دی بارگاہ اندر دعا ہے، التجا ہے، مولا کریم ساڑی حاضری نو قبول فرما کے ساڑے واسطے ذریعہ نجات بنائے۔ کہہ دیو جسرے آج اللہ دی توفیق خاص نال اللہ دے کر کٹھے ہاں، اللہ تعالیٰ 27 جنوری 2025 دی حاضری دی برکت نال زندگی اندر انج مکے مدینے کٹھے فرمائے اور قیامت والے دن نبی پاک دے حوض کوثر تے کٹھے فرمائے۔ جنہ احباب نے آج دے سیرت پروگرام دا انعقاد کیتا ہے، برادرم حاجی عبدالرحمان گل صاحب، فیض الرحمان گل صاحب، سیف الرحمان صاحب، اکرم صاحب اور میرے برادرم سنان صاحب، حسام صاحب، اللہ تعالیٰ سب نو اجر عظیم عطا فرمائے۔ اور تواڈے بڑے ہی پیارے خطیب مولانا افضل شاکر صاحب، قاری ایوب صاحب، اللہ تھیرو برکت عطا فرمائے۔ اشتہار میں پڑھ رہے ہیں سیرت النبی صلی اللہ، ایک باری پھر کہو صلی اللہ۔ سیرت دا معنی ہے کریکٹر، سیرت دا معنی ہے کردار، اور سیرت نو عربی چ اخلاق بھی کہندے نے۔ انسان دا چال چلن، انسان دا میل ملاپ، میل ورتن۔ حضرات ساڈا ایمان ہے جویں اللہ نے نبی پاک دی صورت ساری کائنات تو پیاری بنائی، ایویں اللہ نے محبوب دی سیرت بھی کائنات تو سونی بنائی۔ نہ صورت اندر آپ دا کوئی ثانی ہے، نہ سیرت اندر آپ دا کوئی، آپ دی صورت بھی لا جواب ہے، آپ دی سیرت بھی لا جواب ہے۔ آپ دی صورت بھی کائنات تو اعلیٰ ہے، آپ دی سیرت بھی کائنات تو اعلیٰ ہے۔ ایک صورت ہوندی ہے، ایک سیرت ہوندی ہے، توجہ ہے سارے دی؟ ہاتھ کھڑا کرو جی، توجہ کوئی نہیں۔ 1 2 3 4 انہیں دی خیر ہے۔ آصف تیری توجہ ہے، تو میرا پتر ہے نا تامان۔ حضرات ایک صورت اور ایک صورت ظاہر دا نام ہے۔ دیکھو نا اے کیے، اے جو نظر آ رہا ہے نا، اے دی صورت ہے، اے کی ہے جڑی وچوں خوشبو نکل دی ہے، او دی سیرت ہے۔ نہیں سمجھ آئی؟ حضرات اے دی پنکھڑی نظر آ رہی ہے، اے دا ڈیزائن نظر آ رہا ہے، اے دا سین نظر آ رہا ہے، اے دی لک نظر آ رہی، اے دی صورت ہے۔ وچوں خوشبو نکل کے دماغ نو تازہ کر دیے، او پھول دی، بولو بولو، سیرت ہے۔ جان دو یار، گزرن دے۔ حضرات تسی آسمان وال ویندے ہو، سورج نظر آئے گا، اے دی گول ٹکیا ہے، اے دی صورت ہے۔ جڑیاں کرنا نکل رہی نے، شعاواں نکل رہی نے، تپش نکل رہی ہے، فصلاں پکا رہی ہے، کپڑے سکا رہی ہے، اے سورج دی سیرت ہے۔ اے سورج دی سندھو صاحب، سورج دی سیرت ہے۔ تسی چن وال ویندے ہو، کدے باریک ہے، کدے ہاف ہے، کدے گولائی چھے، اے چن دی صورت ہے۔ جڑی چمک نکل کے رات دا اندھیرا مٹھان دیے، او چن دی بولو سیرت ہے۔ ہاں توجہ میرے وال، جنوں ایمان دی حالت اندر تکیا، کوئی صدیق بنیا، کوئی فاروق بنیا، صحابی بنے، او نبی دی صورت ہے۔ جنوں اپنا کے بندہ جنتی بن دے، او حضور دی سیرت ہے۔ اور تے سمجھ آ گئی ہے؟ جنوں ایمان دی حالت اندر تکیا لوگ صحابی بن دے سن، او حضور دی صورت ہے۔ جنوں اپنا کے بندہ جنتی بن دے، سارے بولو میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم۔ جے میں چٹ پچھو پانی پی لائیں تراز سے نہیں تو انہوں کوئی، تسی بشک دی بالٹی پی لو، مینوں تراز نہیں ہوئے گا، تے میرے گلاس دے تراز نہ کرنا ہے۔
حضرات میرے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم آپ دے دروازے تے دستک ہوئی ہے۔ اما جان عائشہ صدیقہ طیبہ طاہرہ میرے پاک نبی دی اہلیہ کائنات دے مومنہ دی ماں کر تشریف فرما آ کے پوچھ دیا نے کون دروازہ کھڑکان والا؟ امی جی میں فلاں صحابیہ آن والے کیویں آئے ہیں؟ اللہ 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 عرض کردہ ماں جی میں سوال کرنا چاہنا نبی پاک دے اخلاق دے بارے، نبی پاک دی سیرت دے بارے، نبی پاک دے کریکٹر دے بارے، نبی پاک دے اخلاق دے بارے، آپ دی سیرت دے بارے۔ اللہ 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 میری اماں جان نے سوال دے جواب اندر سوال فرمایا، اما تقرأ القرآن، میرے نبی دا اخلاق پوچھن والیا، میرے نبی دی سیرت دے بارے پوچھن والیا، کیا تو قرآن نہیں پڑھیا؟ جی ماں جی قرآن تے پڑھیا ہے۔ فرمایا جا جا کے غور نال قرآن پڑھ، سمجھ سمجھ کے قرآن پڑھ، اے سارا قرآن میرے نبی دی سیرت ہے، اے سارا قرآن میرے نبی دا اخلاق ہے، سارا قرآن میرے نبی دا کردار ہے۔ غصہ تو نہیں کر دے اے جی میں مردوں شواری ہوں دی نا، لو جی ڈور ٹو ڈور جاؤ کرو رپورٹ لو بی بی جی تہاڈا خاوند کنجدا ہے، 70% 30% کہن گیا ماشاءاللہ چنگا ہے، ماشاءاللہ پٹی صاحب ماشاءاللہ 70% کہن گیا بس ویراں نوں پوچھ لیا ہے تے کوئی ویندا تو نہیں سندا تو نہیں، اللہ جاندا ہے میرا ہی کام گزارا پئی کرنی ہے، اے دے گوان تے اللہ قبر نہ دے وے، انہاں دے گوان تے اللہ میرا ہی کام گزار، 70% جواب آئے گا، 30% ماشاءاللہ کہن گیا کرما والا چنگا ہے، کرما والا کرما والا کما کے لے آندا سی کھانے سبحان۔ او میں قربان جاواں اللہ دی قسم ہے میرے محبوب دی کسے بیوی نے پوری زندگی میرے نبی دا گلہ نہیں کیتا، کیوں؟ میرے پاک نبی دا اخلاق ہی ایسا ہے، میرے نبی دا کردار ہی ایسا ہے۔ اللہ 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 اسے واسطے میرے پاک نبی نے فرمایا خیرکم خیرکم لأہلی وانا خیرکم لأہلی، تواڈے وچوں چنگا بندہ او جڑا فیملی واسطے چنگا ہے، تواڈے چوں چنگا او جڑا گھر والیاں دے واسطے چنگا۔ اللہ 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 تواڈے وچوں چنگا بندہ او جڑا گھر والیاں دے واسطے چنگا۔ آپ نے فرمایا تساں سارے نالوں میں اپنے گھر والے واسطے چنگا۔ آج دے کئی دولے نا ہیں 24 ماڈل 23 ماڈل دولے باہر بڑے چنگے نے، کار چنگے کار نہیں چنگے، باہر بڑے چنگے نے، باہر 2-2 ہزار دا ایزی لوڈ بھی کراندے نے، آئی فون بھی گفٹ لے کے دیندے نے، تے کار آپ بہ کے کڑائیاں کھاندے کر فون کر دے مونگرے پکا لو، باہر بڑے چنگے نے گھر کوئی چنگے نہیں۔ مسلمانوں میرے نبی دی سیرت نے دسیا ہے گھر بھی چنگے رہیا کرو، فیملی دے واسطے چنگے بنیا کرو، بھراواں دے واسطے چنگے بنیا کرو، رشتہ داراں دے واسطے اچھے بنیا کرو۔ اللہ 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 اما جان نے فرمایا، اما جان نے فرمایا کان خلقہ القرآن، سارا قرآن میرے نبی دا اخلاق، سارا قرآن نبی دی سیرت۔ اللہ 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 محمد دیاں کی تعریفاں سناوا، پھر کہہ دیو محمد دیاں کی تعریفاں سناوا، محمد دیاں کی تعریفاں سناوا، او دی پیاری سیرت تو قربان جاوا، او دی سونی سیرت تو قربان جاوا۔ محبت والے پیار والے محبت دے نال سننا ذرا۔ اللہ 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 مکے دے کافر ظلم سی کمال دے، مکے دے کافر ظلم سی کمال دے، آقا دیاں راواں چ کلڑے بچھا دے، آقا دیاں راواں چ کلڑے بچھا دے، او نال ہی وی آقا نے منگیاں دعاواں۔ امجد فروخ نے تانوں چارج کر دیتا ہے، ہن ذرا دوبارہ سن لو۔ مکے دے کافر ظلم سی کمال دے، آقا دیاں راواں چ
कंडे बिछांदे उन्हां लई भी आका ने मंगिया दुआवां, उन्हां लई भी सोहणे ने मंगिया दुआवां। मुहम्मद दियां की तारीफां सुनावा, आका दे रोज़े ते रहमत बरसदी, दीदार ओदे लू पई दुनिया तरसदी, ओदे कदमां दी मिट्टी में सुरमा बनावा, ओदे कदमां दी मिट्टी में सुरमा बनावा। अल्लाह अल्लाह की दियां तारीफां हो रही ने, जिदा कुरान तस्करा करदा है वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। मेरे पाक नबी दी सीरत सुन लो, मेरे नबी दा अखलाक सुन लो। अल्लाह अल्लाह मक्के तो मदीने दा सफ़र हो रहा है या कोई जिहादी सफ़र हो रहा है, मेरे पाक नबी दे नाल सहाबा भी ने। अल्लाह अल्लाह दोपहर दा वेला है, पहाड़ां दा सफ़र है। मुसलमानों जरा तवज्जो फरमाना, दोपहर दा वेला है, पहाड़ां दा सफ़र, अरब दी गर्मी, अल्लाह अकबर कबीरा, खास मक्का पाक दी गर्मी बड़ी शदीद गर्मी है। आपने वेख एक वादी आई, वादी किनू कहंदे ने? पहाड़ां दे दरम्यान अंदर जिहड़ा निचला इलाका है इनू वादी कहंदे ने। वादी दे अंदर झाड़ियां नजर आईयां, आपने फरमाया मेरे सहाबा झाड़ियां नजर आ रही ने, दोपहर दी गर्मी बड़ी है, इन्हां झाड़ियां दे नीचे कपड़े बिछा लो ते आराम कर लो, जदों जरा मौसम नरम हो जाएगा बाकी सफर शुरू कर देंगे। सहाबा ने कपड़े बिछा ले, चटाइयां बिछा लिया ने। अल्लाह अल्लाह दोपहर दा कहलूला करने वास्ते लेट गए। मेरे पाक नबी जनाबे मुहम्मद आपने ना एक झाड़ी दे नीचे कपड़ा बिछाया ते अपनी तलवार जी सी ना वो शाख नाल टहनी नाल लटका के खुद आप आराम कर ला। एक जंगी माहौल सी, एक दुश्मन लुकदा आ रहा है, रैकी करदा आ रहा है, छुपदा आ रहा है। अल्लाह अल्लाह छुपदा रैकी करदा अचानक नबी पाक दे कोल पहुंच गया है। आप दी तलवार पकड़ लई, आप दी तलवार म्यान चो बाहर कड़ के मेरे नबी ते लहरान लग पिया है। ते नाल पता की कहंदा है? मैं यमनाउका मिन्नी मैं यासिमुका मिन्नी। लात नू झूठा कहने वाले आ, उस उबल दा इनकार करने वाले आ, उज़्ज़ा दा इनकार करने वाले आ, लातो मनात दा इनकार करने वाले आ, दस तेनू कौन बचाएगा? की कहंदा है? दस मैं यमनाउका मिन्नी मैं यासिमुका मिन्नी। कौन बचाएगा मेरे वार से, कौन बचाएगा मेरे हमले से? अल्लाह दी कसम, कायनात दा बहादुर इंसान मेरा सोना मुहम्मद। मैं नहीं कहता, शेरे जली हक दे वली प्यारे अली ने फरमाया अशजाउन्नास अहसनुन्नास अजवदुन्नास। मेरे नबी जैसा बहादुर भी कोई नहीं, मेरे नबी जैसा सोना भी कोई नहीं, मेरे नबी जैसा सखी भी कोई नहीं। तीन तारीफा हजरत अली ने नबी पाक दियां बयान कीतियां ने। अशजाउन्नास सारी कायनात तो बहादुर, अहसनुन्नास सारे इंसाना तो खूबसूरत, सारी इंसानियत तो सोने, अजवदुन्नास सारे लोगों तो ज्यादा सखी। अल्लाह अल्लाह इतना बहादुर नबी है। ये तलवार लहरान वाला की कह रहा है कौन बचाएगा? की कहता है? बोलो तुहाडा की ख्याल है? आपने फरमाया होगा इब्राहिम अलैहिस्सलाम नबी बचाणगे। और अज दा मुसलमान ते बाबियां कोलों सहारे मंगन डे, मेरे नबी ने ते अल्लाह दी कसम किसी नबी नूं नहीं पुकारिया। ए नहीं फरमाया मेरी मदद वास्ते इब्राहिम आणगे, मेरी मदद वास्ते नूह अलैहिस्सलाम आणगे, मेरी मदद वास्ते मूसा ईसा आणगे। आपने फरमाया अल्लाह। की फरमाया? अल्लाह बचाएगा, कल्ला बचाएगा। मेरे पाक नबी ने फरमाया अल्लाह। मेरे आका ने अल्लाह दा नाम पुकारिया, एदा हथ कंब गया, तलवार जमीन ते जा पई। मेरे पाक नबी ने तलवार पकड़ ली। आपने मुस्कुरा के फरमाया मैनू ते मेरे अल्लाह ने बचा लिया है, हुण तू दस तैनू कौन बचाएगा?
مینوں تے میرے اللہ نے بچا لیا ہے۔ او لات دیا پجاریا، منات دیا پجاریا، عزا دیا پجاریا، حبل دیا پجاریا، ہن تو دس تینوں کون بچائے گا؟ اللہ اکبر کبیرہ۔ نالے کمبی جاندا ہے، نالے کہندا کن خیر آخذ، کن خیر آخذ۔ سونیا میں جناب تو معافی دی توقع رکھنا، خیر دی توقع رکھنا۔ آپ نے فرمایا محمد توقع تے پورا اترن والا ہے۔ ایک کردار ہے میرے نبی دا، اج پرا نو معاف نہیں پیا کردا، رشتہ دار نو معاف نہیں پیا کردا، اج نو سس نو معاف نہیں کردی، سس نو معاف نہیں پی کردی۔ اللہ اللہ، اج وڈا پرا چھوٹے نو معاف نہیں پیا کردا۔ او مسلمانہ، نبی دی سیرت، نبی پاک دی سیرت سنن سنان والی چیز نہیں، اپنان والی چیز۔ سیرت سنن سنان والی چیز نہیں بلکہ اپنان والی چیز ہے۔ جدو میرے پاک نبی دی سیرت اپنائے گا تیرے کردار چو خوشبو آئے گی، جدو نبی پاک دی سیرت اپنائے گا تیرے رویے چو خوشبو آئے گی، جدو نبی پاک دی سیرت اپنائے گا اللہ اکبر کبیرہ تیرے اخلاق چو خوشبو آئے گی۔ میرا نبی کوئی معمولی تھے نہیں نا، میں صدقے جاواں قربان جاواں، میں اپنے حبیب دے بارے پنجابی اندر پاکستان دی گلی گلی کہہ رہا اللہ اللہ اللہ، سارے جگ لالو آلہ میرا کملی والا ہے۔ پروفیسر صاحب کوئی سبحان اللہ تے objection تو نہیں ہے نا، تے کھول ہے کہہ لیں جنہ مرضی۔ ہاں اے نہ کہنا اسی پنجابی جے بندے ہیں، یہ تے نال بندے چارج ہو جاندے نے، ذرا اے بندے خوش ماشاءاللہ لہلہا جاندے نے۔ حضرات گرامی توجہ فرماؤ ذرا، سارے جگ لالوائی ساڈا کملی والا ہے۔ پھر کہو سبحان اللہ، اللہ اللہ اللہ۔ توجہ فرمانا، توجہ فرمانا۔ میں بیان دے وچ نا عربی چ نا سوری نو کہندے نے مالش۔ کوئی آئے نے عظمت صحابہ کانفرنس والے، یقین کرو میں اس دن مجبور ہو گیا سا، ورنہ میں ضرور پہنچنا سی۔ زاہد سندھو صاحب نے میرا رابطہ لے، عربی چ کہندے نے مالش، انگلش کہندے نے سوری، تے اردو چ کہندے نے معذرت۔ میں تقریر دے دوران کہہ رہا جی اس واسطے نہیں کہ کوئی مینو کوئی لالچ ہے، میرے نال تہاڈا پیار ہے، تہاڈے نال میرا پیار ہے، آئی لو یو فی سبیل اللہ، آئی لو یو۔ کیوں سندھو صاحب، پٹی صاحب، اللہ تانوں آباد رکھے۔ یار تہاڈے نال ساڈیاں باراں نے، ساڈے نال تہاڈیاں رونقاں ہیں، تسی نہ آو تے اساں کندھاں نوں سنانا ہے۔ سنیے محبت نال میرے پاک نبی دا شان، میرے پاک نبی دا مقام، اللہ اللہ اللہ۔ سارے جگ لالوائی سونا کملی والا ہے، سارے نبیاں دے لالو جس دا لوگو شان بڑائی سونا۔ یہ جملہ میں تاں بولے وڈے پرا والا رولا مک جائے۔ وڈا پرا کی ہوندا وڈا پرا؟ تو وڈے پرا دی گل کرنا ہے۔ اللہ اللہ اللہ، اللہ دی قسمیں اے شان وڈے پرا دا نہیں، وڈے رسول دا شان ہے، وڈے نبی دا شان۔ میں قربان جاواں میرے نبی نو اللہ نے بڑا بڑھایا ہے۔ کیویں بڑا بڑھایا؟ اللہ اللہ اللہ، معراج والی رات اقصی اندر بلا کے، توجہ میرے وال، معراج والی رات اقصی اندر بلا کے سارے نبیاں نو صف اندر کھڑا کر کے، میرے مصطفیٰ نو مسلے تے کھڑا کر کے سارے نبیوں دا امام بڑھا کے اللہ پاک نے میرے نبی نو بڑا بڑھایا ہے۔ انبیاء نو صفحہ کھڑا کر کے، نبی پاک نو مسلے تے کھڑا کر کے میرے نبی نو اللہ نے بولو بڑا بڑھایا۔ میرے نبی الیکشن لڑ کے بڑے نہیں ہوئے، میرے اللہ نے فرمایا کان فضل اللہ علیک عظیما ان فضلہ کان علیک کبیرا۔ سونیا ہر نبی تے میرا فضل ہے، پر تیرے تے ساڑا وی آئی پی فضل ہے، تیرے تے میرا خاصی فضل تا۔ تے میں کہہ رہا سا اللہ نے فلکا تے بلایا سی، معراج کرایا سی، اللہ نے فلکا تے بلایا سی، معراج کرایا سی۔ سونا فلکا تے جا کے بنیا مہمان بڑا سونا،
سونا فلکاں تے جا کے بنیا مہمان بڑا ہی سونا اللہ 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 میرے نبی دا سینہ بھی پیارا میرے نبی دا پسینہ بھی پیارا میرے نبی دا مکہ تے مدینہ بھی پیارا مدینے دی گل آئی تے جملہ کہہ دیوا جاواں صدقے مدینے تو سونے لال نگینے تو جاواں صدقے مدینے تو سونے لال نگینے تو جتھے ستائیں لبیاں دا سلطان بڑا ہی سونا کہہ دو سبحان اللہ یہ سندھو صاحب دا ساڑا کو اج دا پیار نہیں بڑا پرانا پیار ہے کسے پرانو لوڑ ہوئے تے لے سکتا ہے پر سموکنگ نہیں کرنی سموکنگ سوٹا شوٹا کدھر شد پینا تو میں حاضر ہے حضرات گرامی تو اللہ تعالیٰ اے سندھو صاحب میرے عمرہ فیلو نے دعا کرو اگے مکے ملاقات ہوئی اللہ ہن مدینے ملاقات کرا دے کہو یار اللہ تعالیٰ پروفیسر صاحب دے نال بھی سانو سفر نصیب کرے اچھی آمین کہو حضرات سنیے ذرا پیار دیاں گلاں محبت دیاں گلاں میرے پاک نبی جناب محمد اللہ نے صورت بھی پیاری بنائی سیرت بھی پیاری بنائی شان بھی اعلیٰ مقام بھی اعلیٰ اللہ کو اللہ اللہ میرے نبی نو اللہ پاک نے اچھی شان عطا فرمائیاں مالک کائنات نے میرے محبوب نو عظمت عطا فرمائیاں اللہ کو اللہ اللہ کتے اللہ دا قرآن وما ارسلناک الا رحمت للعالمین کہتے اللہ دا قرآن میرے نبی پاک دے تذکرے کر رہا ہے یا ایوہ النبی الا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا اللہ پاک نے میرے پاک نبی دیا شانہ قرآن بیان کی تھی آنے اللہ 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 حضرات توجہ فرمانا سورج نو بھی اللہ نے سراج کیا ہے میرے نبی نو بھی اللہ نے سراج کیا ہے او زمین روشن کردہ ہے اے ضمیر روشن کردہ ہے اللہ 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 او بھی سراج آسمان والا سورج بھی سراج مدینے والا مصطفیٰ بھی سراج او دے بارے اللہ نے فرمایا سراجا وہاجا میرے نبی دے بارے فرمایا سراج المنیرا او سراج وہاجا اے سراج منیرا ہے او گرم بڑا ہے اے نرم بڑا ہے او گرم بڑا اے نرم بڑا او دے قریب جاؤ گے جل جاؤ گے اے دے قریب آؤ گے بچ جاؤ گے او دے قریب گورا جاوے کالا ہو جاندہ ہے اے سراج منیرہ دے نیڑے حبشے دا کالا بھی آوے کرما والا بن جاندہ ہے او بھی سراج ہے اے بھی سراج ہے او سراج وہاجا اے سراج منیرہ او گرم بڑا ہے اے تے دشمنوں بھی معاف کر دیندہ ہے اے نرم بڑا ہے حضرات میں قربان جاوا توجہ فرماؤ ذرا او دے قریب جاؤ تے جل جاؤ گے سڑ جاؤ گے اے سراج منیرہ دے نیڑے آؤ گے بچ جاؤ گے او دے قریب جاؤ بندہ کالا ہو جاندہ ہے اے دے قریب افشے دا کالا بھی آوے تے کرما واڑا ہو جاندہ یا ایوہ النبی الا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا اللہ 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 پاک نے عظمت عطا فرمائیا اللہ نے شان عطا فرمائیا انسانیت دا سردار بنایا انبیاء دا امام بنایا انبیاء دا اچھا یار آج رات نا واقعہ معراج بڑا بیان ہو رہے ہیں پر گل سن لو
ایک روایت ہے حضور نو معراج ربیع الاول چ ہویا ہے، ایک تاریخی روایت ہے حضور نو معراج رجب وچ ہویا ہے، ایک روایت ہے ذوالقعدہ وچ ہویا ہے۔ حضرات مہینے چ بھی اختلاف ہے، سال چ بھی اختلاف ہے۔ ہجرت تو 1 سال پہلے اللہ نے معراج کروایا، 1 سال پہلے حضور معراج تے گئے، ایک مقصد لے کے گئے، ایک مقصد لے کے آئے۔ علماء نے ساڈے سپیکر مینہ نے مقصد بیان کرنا چھڑ دیتا، وہ چندے دی رات بنا لی، 3 گھنٹے خوب چندہ مگیا، لئی آؤ بھی لئی آؤ، معراج شریف کی رات ہے، لئی آؤ بھی لئی آؤ۔ وہ قوم کو یہ بھی تو بتاؤ حضور کس مقصد کے لیے گئے تھے؟ آپ وہاں سے کیا لے کے آئے؟ آپ وہاں سے کیا چندے کا پلان لے کے آئے تھے؟ میرے نبی معراج تے گئے، نماز لے کے آئے۔ امتیو رب دا واسطہ جے نمازی بن جاؤ، پرائیویٹ نمازی نہ بنو، ریگولر نمازی بنو، موسمی تے سیزنل نمازی نہ بنو، سدا بہار نمازی بنو، اللہ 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 نمازی بن جاؤ۔ میرے پاک نبی معراج تو تحفہ نماز لے کے آئے۔ اے پتہ جے آج لوگ فخر نہ کہندے فلاں امام امام اعظم ہے، فلاں امام بڑا امام ہے، انہوں معراج انہیں پڑھی نہیں، اور جدو معراج پڑھے گا تنہوں پتہ چلے گا امام اعظم اسے کہتے ہیں جو معراج کی رات 1.25 لاکھ نبیوں کا امام بنا ہے۔ ہم نے اسے امام اعظم کہا ہے جو نبیوں کا اساوے کے آئے۔ بابا جی آدم پیچھے کھڑے نے، آمینہ دلال مسلح تھے، نوح علیہ السلام صاف اندر، آمینہ دلال صلی اللہ علیہ وسلم مسلح تھے، ابراہیم علیہ السلام صاف اندر، آمینہ دلال مسلح تھے، اللہ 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 موسیٰ عیسیٰ علیہ السلام صاف اندر، آمینہ دلال مسلح تھے۔ میں قربان جاوا یحییٰ عیسیٰ علیہ السلام صاف اندر، آمینہ دلال مسلح تھے، اللہ اللہ اللہ۔ ہر نبی شان والے، سارے بولو ہر نبی، کسے نبی دا شان کٹ اے تے اسلام دا ترہ امتیاز ہے کہ اسلام اندر کسے نبی دی بے ادبی جائز۔ اگر کوئی یہودی ساڑھے نبی دے خاکے بناندہ ہے نا، آج تک مسلمان کوئی بچہ بھی ایک جسارت نہیں کر سکیا کہ عیسیٰ علیہ السلام دا خاکہ، موسیٰ علیہ السلام دا، کیوں؟ ہم سارے نبیوں کا ادب کرنے والے، ہم سارے نبیوں کا۔ لیکن مرتبے اللہ نے عطا فرمائے، تو جو میرے ول مقام اللہ نے عطا فرمائے، سارے نبیوں کے عہدے بڑے ہیں، سارے نبیوں کے عہدے بڑے ہیں، لیکن آقا کا عمل سب جدا ہے۔ کھول کے کہو سبحان اللہ۔ انشاءاللہ ثواب ملے گا، اجر ملے گا، درجہ ملے گا، جنت بوٹا لگے گا۔ سارے نبیوں کے عہدے بڑے ہیں، لیکن آقا کا عمل سب جدا ہے۔ وہ امام صفے انبیاء ہیں، وہ امام صفے انبیاء ہیں، ان کا رتبہ بڑوں سے بڑا ہے۔ وہ اے آصف ہے میرا پتریہ ہے، دے واسطے دعا کرو اللہ نو 6 ٹائم دا نمازی بنائے۔ یہ دا ابا میرا یار سی تے بڑا چنگا، اسد بھی بیٹھا ہے، انہاں دا ابا نا پائی رفیق ہو کر اللہ دی قبر روشن کرے، میرا بڑا یار سی۔ ایک دن میں دوپہرے بیٹھ کے نہیں سو گیا تے انہیں درزی نو بلا کے نا میرا سوٹ دے کے میں کلین ٹنگیا سی، کہندا جلدی کر کاری دے ستیاں نا اس ناب دا سوٹ سوا کے لیا۔ جدو میں ستا اٹھیا تے سوٹ سیتا پیا، اللہ سونے انہوں جنت دیا پوشاکاں دے دی، اللہ انہوں جنت دے جوڑے دے دی۔ حضرات بندے ٹر جاندے یاداں بندے ٹر جاندے یاداں رہ جاندیاں۔ دعا کرو مولا اسا بھی جانے اللہ ساڑیاں چنگیاں یاداں دنیا تے رہے، اور یار کوئی چول مار کے نہ جائیں
تیرے جان تو بعد لوگ تینوں برے لفظاں نال یاد کرن، کوئی ایسی زندگی گزار کے جا تیرے جان تو بعد دنیا تینوں چنگے لفظاں نال یاد کرے، مسجد اندر تیرے ذکر ہون، محراب اندر تیرے واسطے دعاواں ہون۔ حضرات گرامی بات دور نہ چلی جائے، سارے نبیوں کے عہدے بڑے ہیں لیکن آقا کا عمل سب جدا ہے، وہ امام صفِ انبیاء ہیں، ان کا رتبہ بڑوں سے بڑا ہے۔ اللہ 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 کوئی لفظوں میں کیسے بتائی، میرے نبی دا شان سنو، کوئی لفظوں میں کیسے بتا دے، ان کے رتبے کی حد ہے تو کیا ہے، میں نے اپنے بڑوں سے سنا ہے کہ بس اللہ ہی ان سے بڑا ہے۔ ہم نے اپنے بڑوں سے سنا ہے کہ بس اللہ ہی ان سے بڑا ہے۔ اللہ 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 سارے نبیوں کے عہدے بڑے ہیں۔ اللہ اکبر کبیرہ، مدینہ یاد آ گیا، نام جنت کا تم نے سنا ہے، ہم نے اس کا نظارہ کیا ہے، ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، نام جنت کا تم نے سنا ہے، ہم نے اس کا نظارہ کیا ہے، میں یہاں سے تمہیں کیا بتاؤں، ان کی نگری کی گلیوں میں کیا ہے۔ حضرات میرے نبی دی صورت بھی اعلیٰ، سیرت بھی اعلیٰ، بات دور چلی گئی، آپ نے فرمایا تینوں کون بچائے گا؟ وہ پیچھے ذرا لے چلو نا خیال نو، انہیں کیا سی تینوں کون بچائے گا؟ آپ نے کی فرمایا؟ اللہ۔ او دا ہاتھ کم گیا، تلوار جا پی، آپ نے پکڑ، فرمایا مینوں تے میرے اللہ نے بچا لیا، ہن تو دس تینوں کمبن لا پیا، کہندا کن خیر آخذن، سونیا چنگا سلوک کر، میں خیر دی توقع رکھنا۔ فرمایا جا، میں تیری توقع تے پورا اتنا تینوں معاف کیتا۔ انہیں دوڑا لا دیتیاں تے جا بریک لائی، اپنے علاقے اندر سا چڑھیا ہویا ہے۔ کی ہویا تینوں؟ کہندا اج دنیا دے اچھے انسان کولوں آیا، اج دنیا دے اچھے انسان کولوں آیا، جی اج محمد دی جگہ تے کوئی اور ہوندا میری گردن اڑا دیندا، اے آمنہ دے لال دا جگرا سے میری جان بچ گئی۔ اللہ اللہ اللہ، میں اتنا خطرناک پروگرام لے کے گیا، اتنا خطرناک منصوبہ لے کے گیا، اللہ اللہ اللہ، مگر اس حوصلے والے محمد نے مینوں معافیاں دے دی۔ حضرات دشمن بھی میرے پاک نبی نو چنگا کہہ رہے ہیں۔ میں بھی سوچاں، تسی بھی سوچو، کیا ساڈے بھائی، ساڑیاں بھیناں، ساڑے رشتہ دار میرے مرن تو بعد مینوں کوئی برا تو نہیں کہے گا؟ میں اکاڑے اعلان سنیا سی، میں بازار جا رہا سے اعلان، حضرات فلاں فوت ہو گیا، جنازے کا اعلان بعد میں کیا جائے گا۔ اللہ دی قسم ہے، میرے اگے ایک عورت جا کے کہندی سی اللہ سونے شکر ہے مر گیا، یا اللہ تیرا شکر۔ میں دکاندار نو پوچھیا یار خیر تے ہے؟ انہوں نے کہا قاری صاحب وہ کلی مائی نہیں کہہ رہی، پورا محلہ ہی کہہ رہے۔ گندا بندہ، اور نبی پاک کی سیرت کے جلسے میں آنے والوں، اپنے رویے ٹھیک کرو، اپنے کریکٹر ٹھیک کرو، اپنے معاملات ٹھیک کرو، اپنی زبانوں کو ٹھیک کرو۔ کیوں؟ نسبت اس نبی سے ہے جو ساری کائنات کے لیے رحمت بن کے آیا۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ مسلمانوں توجہ فرماؤ ذرا، اس نبی دا کلمہ پڑھیا ہے، اس نبی دی سیرت دا جلسہ، سبحان اللہ سبحان اللہ۔ اللہ پاک نے میرے پاک نبی دی قدم قدم، میں یاد آیا کہ نا اس سورت اتری سے نا، تبت یدا ابی لہب و تب، اگے تسی سناؤ، ما اغنا، یہ دے ابو لہب تے دی بیوی دی ہلاکت بربادی دا ذکر۔ ابو لہب دی بیوی ام جمیل نے ایتا سنیا نا، بڑا غصہ آیا، تو جو بڑا غصہ آیا ہے، کہنے لگی پوچھ لینی یا میں محمد صلی اللہ علیہ وسلم
ساڈے بارے ایتاں پڑھدا ہے، ساڈے بارے ایتاں پڑھدا ہے، ما اغلال ما وامراتہ حمالۃ الحطب، یہ ساڈے بارے ایتاں پڑھدا ہے۔ یا تے نے کوئی سوٹی پکڑی سی تے یا نے پتھر پکڑے، تلاش اندر نکلیے، آمنہ دلال نو مارنا ہے، محمد عربی دا سر زخمی کر دینا ہے، محمد مصطفیٰ دا سر زخمی کر دینا ہے، تلاش کر دی آ رہی لب دی آ رہی ہے، اللہ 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 تلاش کر دیا لب دیا آ گئی اوتھے جتے آمنہ دلال بیٹھے، کلے نہیں ابو بکر بھی نال تشریف فرما رضی اللہ تعالیٰ عنہ، آ کے جناب ابو بکر نال گلاں کر لپی، وی ابو بکر تیرا یار محمد کتھے، کتھے تیرا ساتھی؟ بیٹھے دو میں بولو، بیٹھے کٹھے ہی نے تے گلاں کدے نال کر رہی ہے؟ وی ابو بکر تیرا یار محمد کتھے؟ جناب ابو بکر فرماتے میں سوچی پہ کہ کٹھے تے بیٹھے ہاں، گلاں میرے نال پی کر دی، اینو انی نو حضور نظر نہیں آ رہے، پھر خیال آیا لگدا ہے کو اللہ دی حکمت ہے، کہنے لگے تینوں اللہ اکھاں نہیں دیتیاں، جتھے لب دی لب جا کے میں نو کی پوچھنی ہے، تے پتھر تھلے سٹ کے نا لبیا ہی نہیں، جے کتے آج میں نو لب جاندہ نا تے انہوں میں پوچھ لیندی میرے بارے ایتاں پڑھ دا ہے، لبیا ہی نہیں، پیچھے مڑی نا ابو بکر عرض کر دے یا رسول اللہ کی معاملہ سی، آپا کٹھے بیٹھے ہیں تے گلاں میرے نال کر دی، تیرا صاحب کتھے، تیرا صاحب کتھے، تیرا ساتھی کتھے؟ آپ نے فرمایا ابو بکر اے ابو لہب دی بیوی میری چاچی ام جمیل میرے بارے غلط پروگرام لے کے آئی، غلط منصوبہ لے کے آئی، اللہ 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 پاک نے دیا پلیت نظرہ تو میرا پاک چہرہ اجل کر چھڑے آسی، اینو سارا جہان تے نظر آ رہا سی مگر میرا چہرہ نظر نہیں سی آ رہا، کیوں؟ واللہ یاسمک من الناس، واللہ یاسمک من الناس، اللہ پاک نے وعدہ جو کیتا ہے سونیا میں تیری آپ حفاظتاں کراں گا، میں تیرا ڈیفنس کراں گا، میں تیرا دفاع کراں گا، میں تیرا تحفظ کراں گا، اللہ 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 سونے قدم قدم تے تیرا دفاع کراں گا، واللہ یاسمک من الناس، اللہ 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 یہ میرا سونا کملی والا مصطفیٰ ہے، یہ میرا سونا مصطفیٰ ہے، میں صدقے جاواں قربان جاواں، اے میں اتنی اللہ دا قرآن کہہ رہا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ پاک نے میرے پاک نبی نو بطور احسان دنیا دے سامنے پیش کیتا اور لوگوں میں مومنت احسان کیتا ہے، انہوں نے اپنا حبیب عطا فرمایا، اللہ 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 اکھاں بھی اللہ دا احسان، کان بھی جنہوں ملے ہوتے بولو اللہ دا، زبان بھی اللہ دا، دل دماغ بھی اللہ دا، ہاتھ پیر بھی اللہ دا، پر جس انداز اندر اللہ نے میرے مصطفیٰ دا ذکر کیتا ہے اس انداز اندر کسے نعمت دا ذکر وہ جو نعمتاں یاد کرائیاں کیویں یاد کرائیاں قرآن سناواں، اللہ پاک نے اپنے نعمتاں یاد دلائیاں، أَلَمْ نَجْعَلْ لَهُ عَيْنَيْنِ، شاکر صاحب سناواں چاہ رہا تھا ہیں، ویسے تو اڈا خطیب ہی ماشاءاللہ کٹ نہیں ہے باہر لا دیں، أَلَمْ نَجْعَلْ لَهُ عَيْنَيْنِ وَلِسَانًا وَشَفَتَيْنِ وَهَدَيْنَاهُ النجدین، اللہ پاک نے زبان دا تذکرہ فرمایا، ہونٹاں دا تذکرہ فرمایا، اکھیاں دا تذکرہ فرمایا، کہتے اللہ پاک دا قرآن سنو، اللہ نے فرمایا أَلَمْ نَجْعَلِ الْأَرْضَ مِهَادًا وَالْجِبَالَ أَوْتَادًا وَخَلَقْنَاكُمْ أَزْوَاجًا وَجَعَلْنَا نَوْمَكُمْ سُبَاتًا وَجَعَلْنَا اللَّيْلَ
الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من الموسرات ماء سجاجا. ترجمہ سعید الفتح زمانی حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ کریا کر دے سن. اور تارے اندے بل دینی چراغ تیرے واسطے. اللہ تیرا شہید جتھے ستا ہے قبر روشن کر دے. اللہ میرے یزدانی دی قبر جنت دا باغ بنا. اے بھائی امجد فروغ زندگی گزر گئی یزدانی صاحب کہتے میں انہاں دا جسم دبایا کردا سا. اللہ انہاں شہیداں دی قبراں روشن فرما. مولانا عبداللہ شیخ الحدیث رحمت اللہ علیہ، مولانا محمد اعظم رحمت اللہ علیہ، مولانا گوندلوی رحمت اللہ علیہ. اللہ میرے بزرگاں دی قبراں جنت دا باغ بنا. کہہ دیو حضرات گرامی توجہ فرماؤ. ترجمہ کریا کر دے سن. تاریاں دے بل دینی چراغ تیرے واسطے میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے کتے امب تیرے واسطے انار تیرے واسطے گچھے نے انگوراں دے تیار تیرے واسطے. او مجھاں دودھ دیندیاں مجھاں دودھ دیندیاں جہو جا پیندے ہو جا دس دے ہو نیلا پیندے نیلا کہہ دے. مجھاں دودھ دیندیاں نہر تو پرے پرے سفید ہی ہوندا ہے تے نہر تے آ کے تھوڑا جہا نا بدل جاندا ہے. مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے تے مکھیاں بناندیاں نے شہد تیرے اچھا بھی شہد دی مکھی ویکھی ہوئے گی جی تساں نہیں ویکھی گلاں تے ویکھی ہونی. بکرے جڑی ہوندی نا چھوٹی ہوندی کان جڑی لا لو چلو ایڈی بھی نہیں چلو چڑی جڑی ہوگی شہد دی مکھی وہ ادو بھی چھوٹی پوٹے جڑی. اور چل یار پوٹے دا بھی چوتھا حصہ ایڈی ک مکھی ہے. او دا پیٹ کڈا کوئے گا. او دے پیٹ وچ اللہ نے 2 پلانٹ لائے نے. مکھی دے پیٹ وچ اللہ نے 2 پلانٹ فٹ کیتے نے. ایک شہد بنا رہے ہے ایک زہر بنا رہے. ایک کمبائن سسٹم کنے رکھے ہے کدے خلط ملت ہویا ہے بولو. اور کدے شہد کوڑا بنے کدے شہد اندر زہر آئے. اللہ اللہ واہ مولا تیری قدرت تو قربان جاواں. چھوٹی جی مکھی پیٹ اندر 2 پلانٹ لائے او دا بنیا شہد کھاوے. سبحان اللہ. لوکی مثال میں جناب اج خربوزہ کھادا میٹھا شہد ورگا میں سیب کھادا میٹھا شہد ورگا میں فلانی شے کھادی میٹھی. مطلب کی ہے کہ شہد سارے میٹھیاں دا سردار ہے نا سب تو میٹھا ہے. سبحان اللہ سبحان اللہ سبحان. تے جیڑے پیٹ وچ اللہ نے شہد تیار کی کروایا او دے اندر اللہ نے زہر بھی رکھیا ہے. مکھی جا رہی سی گجرا والا کراس کیتا رشید پورا کراس کیتا جانا انہیں موڑ احمد آباد لنگ دیا ٹپ دیا گل صاحب نو مہر صاحب نو مغل صاحب نو رحمانی صاحب نو رانا صاحب نو بھٹ صاحب نو ایویں سیڈ تو تھوڑا جا مسکال مار گئی. چک شک نہیں وڈیا غصے نال نہیں ایویں ماڑی جی مسکال ماری ہے نانی سکھ نے یاد کرا دیتی. تھوڑا جا تنکا لایا نانی سکھ نے یاد کیوں بھئی کرائی کہ نہیں. اللہ کہندا ہے اینٹی بائیوٹک پھر لے لیں اینٹی الرجی پھر لے لیں. قاری صاحب کو دام پیشو کرا لی. پہلے میری قدرت غور کر میری ذات کتنی بڑی ذات ہے جن نے مکھی دے پیٹ اندر 2 پلانٹ لائے. مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان فبئی آلاء ربکما. انہوں رب کہندے نے انہوں عرش والا کہندے نے. حضرات گرامی جڑی بات میں کر رہے آسا مجھاں دودھ دیندیاں
سفید تیرے واسطے مکھیاں بناندیاں نے شہد تیرے واسطے او گجرا والے والیا کی نہیں کی تھا رب نے قبول تیرے واسطے آمنہ دلال جا رسول تیرے واسطے کی نہیں کی تھا رب نے قبول تیرے واسطے سوڑا آمنہ دلال یا رسول تیرے واسطے اللہ اللہ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمت وإن كانوا من قبل لفی ضلال مبین اللہ پاک نے فرمایا میرے نبی دے آن تو پہلے ظلمتاں چھائیاں سن میرے نبی دے آن تو پہلے اندھیرے چھائے سن میرے نبی دے آن تو پہلے ظلم عام سی میرے مصطفیٰ دے آن تو پہلے شراب نوشی عام میرے نبی دے آن تو پہلے جوا عام میرے نبی دے آن تو پہلے سود عام میرے نبی دے آن تو پہلے برائی عام میرے پاک نبی دے آن تو پہلے ظلم عام طاقت والا کمزور تے ظلم کر دے کوئی ظالم نو روکن والا نہیں کوئی مظلوم دی حمایت کرن والا نہیں اللہ اللہ لقد من اللہ علی المؤمنین شرک دیاں کالیاں راتاں مٹان واسطے میرا مصطفیٰ آیا اللہ اللہ ظلم دا ناطقہ بند کرن واسطے میرا مصطفیٰ آیا مظلومہ دی حمایت واسطے میرا سونا کملی والا آیا بیٹیاں جڑیاں زندہ درگور کیتیاں جا رہی سن انہاں بیٹیاں دے سراں تے عزت دی چادر دین واسطے میرا مصطفیٰ آیا شاہ دو جہان آیا آمینہ دے گھر اچھی کہو جڑا نہ کبھی انہاں دی سگٹاں چوری ہو جان شاہ دو جہان آیا آمینہ دے کر شاہ دو جہان آیا شاہ دو جہان آیا آمینہ دے کر بلکہ آیا سارے انبیاء دا افسر شاہ دو جہان آیا آمینہ دے گھر اللہ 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 چھا گئی بہاری اج گلشن ویران تے چھا گئی بہاری اج گلشن ویران تے اللہ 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 بھائی ظاہر سندھو صاحب تو جو فرمانا چھا گئی بہاری اج گلشن ویران تے ہر سو اجالا ہویا سونے دے آن تے ہر سو اجالا ہویا سونے دے آن تے ہر سو اجالا ہویا سونے دے آن تے کفر تے ایوان ہوئے کفر دے ایوان ہوئے زیر و زبر کفر دے ایوان ہوئے زیر و زبر بلکہ آیا سارے انبیاء دا افسر شاہ دو جہان آیا آمینہ دے گھر اللہ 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 مکے دے وچ ہلے خوشبو دے ہل گئے اے لوکی نا مال کٹھا کرواتے جی حضور ساڑھے کار آئے سن آؤ تو بخائیے قدم لگے آئے قدم کدھا 5 فٹ دا اور ظالمہ تو نبی دا مذاق اڑا رہے نبی کا قدم 5 فٹ کا تھا یاد جو چکوال والا واقعہ باج پتا چلے بھی او دیگ پکان واسطے چول بنائی سی مٹی پری بارش تو او بہ گئی کہنا جی دیکھو یہ حضور کا نالین مبارک ہے 5 فٹ دا اور جہاں میرا کملی والا آ جائے وہاں تو انقلاب آ جاتا ہے جہاں نبی پاک قدم رکھ جائیں وہاں تو خوشبو نہیں جاتی مکے دے وچ ہلے خوشبو دے ہل گئے اللہ دیا رحمتاں دے دروازے کھل گئے اللہ دیا رحمتاں دے دروازے کھل گئے اللہ اللہ مہک اٹھے برو بہر اللہ اللہ مہک اٹھے برو بہر بلکہ آیا سارے انبیاء
زیادہ افسر شاہد و جہان آیا آمینہ دے گھر مالک کائنات دا قرآن اللہ اللہ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ. اس آیت نے دسیا ہے میرا نبی قرآن سنان آیا, میرا نبی تزکیہ کرن واسطے آیا, میرے پاک نبی کتاب و حکمت دی تعلیم دین واسطے آئے, میرے پاک نبی ہر جائیاں نو یک جائی بنان آئے. نہیں سمجھ آئی؟ میرے نبی ہر جائیاں نو در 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 دے پجاریاں نو ایک در دا پجاری بنان آئے. میرے پاک نبی ظلم تو روکن آئے, میرے پاک نبی شرک تو روکن آئے, میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم صلہ رحمی سکھان آئے. پہلے میں تنوں سنایا سی نا کہ امی عائشہ فرمادیاں نے کہ نبی دا خلق, نبی دا اخلاق کی ہے قرآن. جدو نبی پاک دی پہلی شادی ہے نا اما خدیجہ نال کوثر رضی اللہ تعالی تے ہاشمی کٹھے قریشی کٹھے تے عرب دا ایک رواج ہوندا سی کہ بیٹے والے بیٹے دی تعریف کر دے, بیٹی والے بیٹی دی. سردار ابو طالب بولے اے جڑا میرا بھتیجا ہے نا اے میرے پورے خاندان دا سرتاج ہے, اور جڑا میرا بھتیجا ہے نا جنہوں میں ویان آیا محمد اے دے ورگا میری برادری جوان کوئی نہیں. اللہ اکبر. ایک کدوں کیا سی جدو ماں جی خدیجہ دے خاندان والے اما خدیجہ دیاں تعریفاں کر رہے سن, اما خدیجہ دیاں تعریفاں کر رہے سن. اس ویلے سردار ابو طالب نے فرمایا او لوگوں میرے بھتیجے جیسا میرے کنبے چ کوئی نہیں, میرے خاندان اندر کوئی نہیں. اللہ بھی کہندا ہوئے گا ابو طالب تو تے کہنا میرے خاندان چ کوئی نہیں, میں رب کہنا میرے محمد ورگا پورے جہان چ کوئی نہیں. ہاں آخری گل سن لو. عبداللہ بن سلام رضی اللہ تعالی کہو یا رضی اللہ. اے نبی پاک دی ہجرت تو پہلے نا یہودیاں دے عالم سن, مدینے چ اونا دے مربی سن. فرماندے نے جدو حضور مدینے آئے نا تے مینوں تجسس پیدا ہویا کہ اس محمد دا چہرہ ویکھنا ہے صلی اللہ, کیونکہ جیڑا نبی ہوندا ہے نا او دے نبی دے چہرے چ اللہ نے روحانیت رکھی تے کشش ہوندی ہے. نبی دا چہرہ سبحان اللہ سبحان اللہ. کہندے میں کدے ادھر جاواں کدے ادھر جاواں, کدے موقع مل جائے محمد دا دیدار ہو جائے. محمد عربی دا کہندے لو جی ایک دفعہ نا ٹاکرا ہو ہی گیا, آمنا سامنا ہو ہی گیا, تے میں بڑے قریب ہو کے محمد نو ویکھیا نا تے میرے دل وچ آواز آئی لیس ھذا الوجہ بوجہ الکذاب. اے چہرہ کسے جھوٹے بندے دا ہو ہی نہیں سکتا, اے چہرہ کسے جھوٹے بندے دا ایڈا سونا ایڈا سونا. او کوڑیاں دے چہرے تے نحوست ہوندی ہے, اے دے چہرے تے روحانیت ہے. پھر اگلا میرے دل اندر تجسس پیدا ہویا, اے دا بیان سننا ہے, اے دا میسج سننا ہے, اے دا لیکچر سننا ہے, اے دا خطاب سننا ہے, اے دا پیغام سننا ہے. میں موقع لب رہا. عبداللہ بن سلام کہندے یہودیاں دے عالم میں موقع تلاش کر رہا, کدے تے موقع بنے گا محمد دی گفتگو سنا گا, کدے تے موقع بنے گا آمینہ دلال دا خطاب سنا گا. ایک دن موقع بن گیا, نبی پاک دے کول چند لوگ بیٹھے نے. اللہ اللہ ابتدائی ایام نے میرے پاک نبی دے اولین خطاب, میرے پاک نبی دے اولین میسج, میرے پاک نبی دے اولین لیکچر. اللہ اللہ میرے پاک نبی نے صحابہ جمع کی تھے. آپ کی فرما رہے ہیں ایوہ الناس افشوا السلام واطعموا الطعام وصلوا الارحام صلوا باللیل والناس نیام تدخل الجنت بسلام. لوگو سلام نو عام کر دو. السلام علیکم کیا کرو, کیا کرو, کر جاؤ گے کہو گے, بولو مسجد آ کے کہو گے, دکان تے جانا ہے نا بیکری تے جانا ہے, سب تو پہلے یہ نہیں کہنا پاجی ڈبل روٹی ہے کی کہنا السلام علیکم کہو گے سارے, بولو
ਗਿੱਲ ਸਾਹਿਬ ਮੇਰਾ ਵੀ ਸ਼ੋਭਾ ਐਜੂਕੇਸ਼ਨ ਨਾਲ ਤਲਕ ਰਿਹਾ 24 ਸਾल। मैं अपने स्टूडेंटों ने रोका सी, मैं क्लास में आऊँ तो आपने मेरे लिए खड़े नहीं होना, मैं कहूँगा अस्सलाम वालेकुम, आप कहेंगे, आप क्या कहेंगे? हाँ हाँ हाँ, अस्सलाम वालेकुम। की गल खैर गुस्से च आ गए, मैं सलाम कहा तुहानू, ना इहदा खर्चा ना इहदा पर्चा है। आपने फरमाया सलाम को आम कर दो। ऐ ना वेख्या करो आने वाला मजदूर है, आने वाला दिहाड़ीदार है, आने वाला मेरे महल्ले दा गरीब है, पहल करो। जड़ा बंदा सलाम च पहल करदा है, इस बात की दलील है कि वह सीना तकबर तो पाक है, वह सीना तकबर तो जड़ा आकड़ खाए ना, ये मैनू सलाम। फिर बाद गिल साहब और जरा मांगा नहीं अपना माम, बड़ा आकड़ खाए, मेरे कोलों लंघे मैंने सलाम ही नहीं किया, तेरे मुँह च छाले पैन, तू क्या लेंदा? इंतजार करता रहे मैनू सलाम कवे। तू नबी का उम्मती नहीं, तुझे जन्नत की जरूरत नहीं, इस्लाम के ज़ाब्ते तुझ पर लागू नहीं। सारे क्या करो की क्या करो? आपने फरमाया वअतीमुत्ताम, खाना खिलाया करो। अल्लाह जिन्ना साडा खाना पकाया, अब्दुररहमान गिल साहब, अल्लाह सोने भाई सनान साहब, ए मेरे मौला हमास, अल्लाह इन्हां सारियां नूं जन्नत दी नेमतां नाल माला माल कर दी। सैफुररहमान साहब, फैज़ुररहमान साहब, अल्लाह जन्नत दी नेमतां नसीब कर दी। आमीन कहो यार। आफशुस सलाम, सलाम नू आम करो। वातिमुत ताम, खाना खिलाया करो। वासिलुल अरहाम, रिश्तेदारियाँ जोड़िया करो, दराड़ा ना पैन दिया करो, गैप ना आन दिया करो, दूरियां ना आन दिया करो, रिश्तेदारियां मिलाया करो, रिश्तेदारियां अंदर मोहब्बत पैदा करया करो। दुनिया सुत्ती होवे ते नमाज पढ़िया करो। ये चार काम करोगे की मिलेगा? तदखुलुल जन्नता बिसलाम, आसानी नाल अल्लाह दी जन्नत चले जाओगे, आसानी नाल अल्लाह दी जन्नत चले जाओगे। अल्लाह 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 हजरात है, मेरे नबी दा पैगाम है, ये मेरे नबी दी तालीम, मेरे नबी दी सूरत भी प्यारी, मेरे नबी दी सीरत भी प्यारी, मेरे नबी दा पैगाम भी प्यारा। लोगो सारे नबियाँ तो मेरा मदनी है लासानी, लोगो सारे नबियाँ तो मेरा मदनी है लासानी। हर हर जा उदई चर्चा, उदी दुनिया है दीवानी। सोना खैरुल अनाम आया, ओ नबियां दा इमाम आया, ते रब वल्लों पैगाम आया, नहीं तेरा कोई सानी। लोगो सारे नबियाँ तो मेरा मदनी है लासानी। हजरात बयान ख़त्म। अल्लाह ताला अमल दी तौफीक बख्शे। बोलो और जिन्नी एक डिमांडा करनी है कट्ठियां कर लो, बार बार नहीं जी पूरी। वो सुना के लगता कि ममदी साहब मक्के मदीने सुना दें, सुनोगे सारे? नहीं मैं सुनांदा, सुनावा? नहीं मैं सुनांदा है। हाँ जी सनान साहब सुना दिए। मक्के ते मदीने दी क्या शान निराली है, सारे को इधरों आवाज घट, मैनू डर लगता है किते कराची मुड़ के ना आना पै जाए। मक्के ते मदीने दी क्या शान निराली है, जिथे फिर दरिया सोना कौसर
ہے مکے تے مدینے دی کیا شان نرالی ہے اللہ اللہ توجہ فرمانا ذرا مکہ شہر نرالائی مدینہ برکت والا ہے مدینہ برکت والا ہے اولا شہران دی اللہ نی اولا شہران دی اللہ نی کیتی خود رکھوالی ہے اللہ تنو میرے نال بلائے اچھی کہو مکے تے مدینے دی کیا شان نرالی ہے جملہ بڑے پیار والا نی مکے دیو گلیو نی سونے دیو ڈلیو مکہ مدینہ مولانا خالد مجاہد صاحب نی مکے دیو گلیو کستوری دیو ڈلیو تساں رج رج تک آئی تساں رج رج تک آئی جی دے موڈے تے کملی کالی ہے مکے تے مدینے دی کیا شان نرالی ہے اللہ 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 توجہ فرمانا ذرا محبت والا جملہ ابو بکر عمر نرالے نے او تا پھول خوشبویاں والے نے کیوں بھی پھولنے کے نہیں بولو ایک بندے نو نسلہ زکام ہویا دا نک بندے انہوں میں پھول سنگاوا کہندہ میں انہوں خوشبو نہیں آ رہی میں کہا بے ایمانہ نک دا علاج کرا پھولنج خوشبو ہے سمجھ گئے ہو اور جنہوں میرے ابو بکر چو خوشبو نہیں آندی جنہوں میرے عمر چو خوشبو نہیں آندی جنہوں میرے عثمان چو خوشبو نہیں آندی اس نامراد نو اپنے ایمان دی تجدید کرنی چاہی دیئے اور جدو دل وچ حب مصطفیٰ آئے گی صحابہ دی محبت آئے گی پھر صدیق عمر چو خوشبو آئے گی سانو تے بڑی میں تے فیصل آباد بھی کیا سمنٹ گمری بازار اندر خلافت راشدہ اندر جس کو میرے ابو بکر و عمر کے جنتی ہونے پہ شک ہے میرے نال چلے میں ہونے وکھاواں ابو بکر و عمر تے آج بھی جنت لیٹے نے وہ تے آج بھی نبی کا روز نبی کا حجرہ جنت ہے کہ نہیں یہ نبی نے فرمایا ہے ما بین بیتی و منبری روزۃ من ریاض جنت میں جہنمی نہیں سو سکتا جنت میں جنتی لیٹا کرتے ہیں جنت میں جنتی جایا کرتے ہیں نبی کا حجرہ کل بھی جنت تھا آج بھی جنت ہے کل بھی اتھے جنتی رہندے سن آج بھی جنتی ستے ابو بکر عمر نرالے نے پھول خوشبویاں والے نے اللہ پھلان دے وچ ستا اللہ پھلان دے کول ستا سونا باغ دمالی ہے مکے تے توڑے گجرالے جنا علی پور چٹھے سائڈ دے پنڈ کم از کم 20 سال پہلے میری تقریر سی تے اوتھے نا چیمے رہندے نے کیسر چیمہ ہے بیگا اے امجد بھی میرے نال سی اے ریکارڈنگ کرن گیا سی اوتھے نا ایک کیسر پائیو دی ماں نے حج تے جانا سی تے کہنے لگی پتر میرے حج تے نے پیسے لائے جے ایک جلسہ کراؤ کاری خالد صاحب دا میں دکھاں دا علاج موضوع سننا ہے تو میں نے بلا لیا میں چلا گیا جب میں واپس آیا نا تو میں گڈی چ بیٹھا تے رب نال کھیڑے پہ گیا یا اللہ اس اماں دا جی کردا ہے ساڈا بھی کردا ساڈا بھی اے رب نال نا پیار کریا کرو اللہ دی قسمیں اینی جلدی ماں نو پتر تے ترس نہیں آندا جنی جلدی میرے اللہ نو بندے تے ترس آندا ہے تو سر رب نو پرکھیا ہی نہیں ہلے لاڈ کریا کرو اپنے اللہ نال اور لوکاں دے تے بت خانے پرے پہ ساڈا تے ایک ہی ہے ساڈا تے حاجت روا بھی
حاجت روا بھی، مشکل کشا بھی، غوث العظم بھی، چولی پرن والا داتا بھی، شفاواں دین والا بھی، غذاواں دین والا بھی، کھلان والا ایک، پلان والا ایک، مٹھیاں نیندراں سلان والا۔ لو جی میں گڈی 'چ بیٹھا، میں رب نو کہا یا اللہ ساڈا بھی جی کردا۔ پتہ کیویں کیا؟ شعراں 'چ میں کیا او میرے جملے، میرا درد دل وہ شعر بن گئے، دعا بن گئی، وہ ایسے چلے پورے ملک وچ چلے۔ سنا دیاں کہ رہن دیاں؟ چلو جدو اگلی بار آیا پھر سناواں گے انشاءاللہ۔ بابے نو اپنے شعر نہیں بھولے۔ اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوی، اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے، کتے زندگی مکنا جاوے ہر مومن مدینے جاوے۔ سونا مکہ شہر نرالا پیدا ہویا جتھے کملی والا، سونا مکہ شہر نرالا پیدا ہویا جتھے میرا کملی والا۔ اللہ سانو بھی سد کے اوتھے، اللہ توانو بھی سد کے اوتھے زمزم دے جام پلاوے۔ مدینے دیاں پیاریاں گلیاں جتھے لایا نبی جی تلیاں، جتھے لایا نبی جی تلیاں، جو سیاں ویکھن چلیا اللہ خیر دے نال پچاوے۔ اگ پڑ کے دیے وچ سینے کہندا جانا اے مکے مدینے، اسا جانا، بولو جانا۔ لوکی ٹانگے پر کے، رکشے پر کے، ویگنا پر کے، بساں پر کے اتے جھنڈے لا کے کوئی ادھر جا رہے، کوئی ادھر جا رہے، کوئی ادھر جا رہے، کوئی ادھر جا رہے، اور سو جانا بس جانا مکے مدینے۔ کڈے قسمتاں والے جیلے جنہ ڈیرے اوتھے ہی لائے، اللہ او دن چھیتی آوے ہر مومن۔ جی آپ بابا رس گیا نا، اے امجد فرود وڈا پرا ہے، پھر تو میرا وڈا میرا لالا پھر تھا، وہ تو لالا تو جو کہے گا تیرے سناواں گا۔ وچ جنتاں دے عجب نظارے ہونگے۔ عبدالقدوس شاکر صاحب واسطے دعا کرو اللہ انہوں صحت دے تے انہاں دی اہلیہ نو اللہ تعالیٰ جنت دے۔ اچھی آمین کہو۔ میرے بڑے پیارے بھائی انجم بشیر بٹ صاحب، انہاں واسطے دعا کرو اللہ انہاں دے ماں باپ تے رحمتہ فرمائے۔ آمین کہو، آمین کہو۔ بھائی زاہد نعیم صاحب دا بھائی فوت ہو گیا ہے، جوان سال، میں فوت کیتے بیان کرن بھی ایسا اللہ اس ویر دی قبر روشن فرمائے۔ گل صاحب انہاں دی والدہ اللہ پاک انہاں دے درجات بلند فرمائے، اللہ انہاں صحت عطا فرمائے، تندرستی عطا فرمائے، انہاں دا سایہ پتراں تے اللہ سلامت رکھے۔ اوہ یار گل سنو میری، جس گھر وچ ماں ہے نا اس گھر وچ چھاں ہی چھاں ہے۔ اللہ جاندا ہے کاکھ نہ کرے، نہ آٹا گنے، نہ روٹی پکائے، نہ پیڑا کرے، منجی تے بہ کے پتراں واسطے دعائی کیتی رکھے، او دیاں دعاواں ہی بڑی اللہ سونیا۔ فیض الرحمان گل صاحب، عبد الرحمان گل صاحب، سیف الرحمان، اللہ انہاں دی والدہ، انہاں دی زندگی اللہ صحت والی، صحت والی، ایمان والی اللہ دراز کر دے، جڑے ٹر گئے نے اللہ جنت عطا کر دے۔ وچ جنتاں دے عجب نظارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، اوتے رحمتاں دے چل دے فوارے ہونگے، ودو ود نعمتاں تے لہراں بیراں ہونگیاں، دودھ شرب شہد دیاں نہراں ہونیاں، اوتھے موجاں لیندے اللہ دے پیارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے۔ کڈا پیارا سما، کڈا پیارا سما پر بہار ہوئے گا،
جدو سونے اللہ دا دیدار ہوئے گا اللہ پاک نو پہ ویندے اللہ پاک نو پہ ویندے جنتی سارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے وچ جنتاں دے عجب۔ کسی نے لکھا ہے کہ میری امی بیمار ہیں، دعا کرنا اللہ ان کو شفا عطا فرمائے۔ مولا یہ جس نے لکھا اس کی امی کو بھی شفا عطا فرما۔ اللہ جنہاں نے مسجد بنائی، اللہ جنہاں نے جگہ دیتی، 10 رہے سن پہلے 2.5 مرلے سن، ہن ماشاءاللہ 11 مرلے، یا اللہ انہوں 11 تو 18 مرلے کر دے، اللہ انہوں ٹرپل سٹوری کر دے۔ اللہ جن نے سیمنٹ دیتا، سریا دیتا، بجری دیتی، اٹھاں دیتیاں، اللہ تو انہوں نے جنت کوٹھیاں دے دی۔ میرے مولا جنہاں نے محنت کر کے بڑھائی اللہ انہوں جنت دے محلات دے دے۔ اور کہہ دے ہو اچھی کہو اے تانوں مبارک ہوئے، تہاڈا پیسہ الحمدللہ مسجدہ تے لگدا ہے، مدرسے تے لگدا ہے۔ کئیاں بیچاریاں دا پیسہ قبراں تے بلڈنگاں بنن تے لگ جاندا ہے۔ حضرات او دا نہ قرآن ثبوت نہ حدیث ثبوت، اے دا قرآن حدیث ثبوت ہے۔ من بنا للہ مسجدا بن اللہ لہو بیتن فی الجنہ، جس نے دنیا میں اللہ کا گھر بنایا اللہ اس کا گھر جنت میں بنائے۔ جاؤ ایک روایت بھی نہیں ملے گی کہ جس نے کسی نیک کی قبر پر قبہ بنایا، بلڈنگ بنائی، اللہ اس کا گھر جنت میں بنائے۔ کوئی روایت نہیں ملے گی، کوئی روایت۔ مسجد بنانے والے کا گھر کہاں بنے گا؟ اللہ تواڈے گھر جنت اج بنائے۔ اللہ تعالیٰ مسجد خطیب مولانا افضل شاکر صاحب، مسجد امام قاری ایوب رحمانی صاحب اور مسجد صدر حاجی عبدالرحمان گل صاحب، اللہ سب نو برکت عطا فرمائے اور اللہ تعالیٰ تواڈے نوجوانوں نو برکت عطا فرمائے۔ ایک میرے ویر دا ایک کم ذرا اڑیا ہے، اللہ آسانی پیدا کر دی۔ مسجد 4-5 بانی بزرگ اللہ کل چلے گئے نے، اللہ تو انہاں دے ناماں نو جاننا ہے، انہاں دی قبراں بکائے نور بنا، اللہ معطر تے منور فرما، درجے بلند فرما، سب دے والدین دے اللہ تعالیٰ درجے بلند فرمائے، جڑے زندہ نے اللہ زندگی برکت فرمائے۔ یاسین اسلامک سینٹر آج کا پروگرام انہوں نے ریکارڈ کیا ہے، وہ ان کے چینل سے آپ کو ملے گا۔ اسی طرح بھائی امجد فاروق یزدانی، اس نے بھی اپنا چینل بنایا ہے، وہاں سے بھی آج کا بیان آپ کو ملے گا۔ جی عبدالرشید صاحب کاموں کی والے وہ بھی آئے نے، عبدالرشید صاحب کاموں کی والے، اللہ تعالیٰ برکت عطا فرمائے۔ انہوں نے بھی آج کا پروگرام ریکارڈ کیا ہے، نیٹ پر یوٹیوب چینل پر انشاءاللہ ان کا بھی بیان ملے گا۔ اور میرے بیٹے نے زمزم چینل بنایا، زمزم سٹوڈیو دا نا ہے، زمزم سٹوڈیو، وہ بھی ریکارڈنگ کر رہا ہے، وہاں سے بھی انشاءاللہ یہ بیان آپ کو ملے گا۔ ویسے یوٹیوب پر میرا نام لکھ کر کے جڑا موضوع لکھو گے اللہ دی رحمت نال، 30 سالاں دی محنت، 35 سالاں دی محنت، سارے موضوع تو بیان انشاءاللہ مل جائے گا۔ اللہ تعالیٰ تانوں سلامت رکھے۔ آئے تھے چند گھڑیاں سیر کو، ہم سیر گلشن کر چلے، لو سانبھلو مالی چمن اپنا، ہم تو خالی کر چلے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین۔ حاجی عامر صاحب بحرین تو کوہالہ والے بھائی، اللہ برکت عطا فرمائے، سلام بھی کہہ رہے ہیں، اللہ برکت دے حاجی عامر کوہالہ والے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ یا اللہ ساڈیاں مشکلاں آسان فرما، اللہ پریشانیاں دور فرما، یا اللہ بیماراں نوں شفاء کاملہ عاجل عطا فرما، یا اللہ فوت شدگان دیاں قبر جنت دے باغ بنا، جنہ واسطے دعا دیاں پیلاں کیتیاں گئیاں نے میرے مولا منظور فرما۔ یا اللہ گل برادران اللہ انہاں دی منتاں کوششاں کاوشاں قبول فرما، یا اللہ انہاں نوجواناں نوں بھی آن والی
والی نسلاں نو بھی اپنے گھر دا تے اپنے دین دا خادم بنا یا اللہ یا رحمان یا منان یا حنان اللہ غریباں دی روزی اندر برکت فرما مزدوراں دی مزدوری اندر برکت فرما یا اللہ جڑے تیرے بندے ساڈے نال پیار کردے نے تیرے قرآن دی وجہ تو یا اللہ جڑے لوگ ساڈے نال پیار کردے نے تیرے دین دی وجہ تو اللہ تو انہوں نے اپنی محبت نصیب فرما یا اللہ تیرے کعبے جان نو بڑا دل کر رہے ہے مدینے جان نو بڑا دل کر رہے میرے مولا ثانیہ پیدا فرما یا اللہ حرمین شریفین دا سفر نصیب فرما اللہ عمرہ دی سعادت نصیب فرما یا اللہ جتنے تیرے بندے تیری بندیاں ہاتھ پھیلائے بیٹھے نے یا اللہ سب نو حج عمرہ نصیب فرما اللہ مقروضاں دے قرض دور فرما یا اللہ تو کریم کرم دے معاملے فرما یا اللہ ساڑیاں الجھنا دور فرما اللہ ساڑیاں رکاوٹاں دور فرما یا اللہ کریم پریشانی دور فرما یا اللہ ساڑے بیٹیاں نو ساڑیاں بیٹیاں نو میرے مولا قدم قدم تے ہر موڑ تے کامیابی عطا فرما یا اللہ یا رحمان یا منان یا حنان یا ذل جلال والاکرام صلی اللہ علیہ نبی اجمعین برحمتک یا ارحم الراحمین.